یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اللہ دا پیارا مدنی اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھری عبداللہ جایا امنا دلال سونا اللہ دا پیارا مدنی اللہ دا پیارا مدنی صاحب جمال سونا گھری عبداللہ جایا امنا دلال سونا زلف واللیل دیا قسمہ قرآن وچ رب دا قرآن سارا مدنی دی شان وچ خود بھی سلواتاں پڑھ دے رب ذوالجلال سونا گھری عبداللہ جایا امنا دلال سونا زلف واللیل والا وضحا دے چہرے والا تاہا دے تاج والا یاسین دے سیرے والا تاہا دے تاج والا یاسین دے سیرے والا امت دا شافی مدنی امت دا شافی مدنی ہیلا جے پال سو